منگو، اللہ کا سوال کرو۔ فرمایا حضرت ہود علیہ السلام قومیات دی طرف گئے، نبی بنتے ہیں، اللہ دا پیغام گھنتے ہیں، اللہ دا حکم گھنتے ہیں، آدھے کرن یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ افلا تتقون۔ اے میری قوم علیو، اللہ دی عبادت کرو، اللہ دے سامنے جھکو، اللہ دے سامنے سجدہ ریز دیو، اللہ دے سامنے معافیاں منگو، اللہ دے سامنے جھولیاں تے دامن پھیلاؤ، اللہ دے سامنے اللہ کنو ہر سوال کرو، کیونکہ الہ حقیقی الہ صرف اللہ دی ذات ہے۔ افلا تتقون، اللہ کنو کیوں دیوے دردے، ایمان رکھو کہ سارا کچھ کرنے والی اللہ دی ذات ہے، رب جتنا چاہے جتنا چاہے جیرے وقت چاہے جے دے واسطے چاہے رب کرن دے اتے قادر ہے۔ علماء نے لکھے فرمائے فقیر عمرہ رؤساء دے دروازے دروازہ کھڑکے نہ کھڑے، اللہ اکبر آدھا کھڑے، او لوگو اللہ دا بندہ میں کو اللہ دے نا دے روٹی دا سوال ہے، بخری شدت دے اندر آیا، لیکن جیری دھرک میرے درگت کھڑکے نہ کھڑے بڑا شرابی ہے، اللہ اکبر عیش پرست ہے، شراب دے اندر لگبت ہے، دروازے دے ہوتے ہیں، آکھن لگے او بابا جی کیا کال ہے، بابا جی آدھا کھڑے اللہ دا بندہ روٹی دا سوال ہے، مجبور تھی تے میں تیرے دروازے دے ہوتے آیا، بخری شدت ہے، اللہ اکبر، لیکن شراب دے نشے دے اندر دھندے، اللہ اکبر، انہیں ظالم نے زور دی تھپڑ رسید کا دیتے سے دھکے دیتے سے لتا مارے سے بابا اللہ دی دربار دے اندر یہ حد جاتی کھڑے، اے اللہ میں سوال کیتے دا صرف روٹی دا سوال کیتے، اے اللہ میرا کیا قصور ہے، اے اللہ بخ دی شدت ہے، اے اللہ تو تیرے دے راہ جاندہ کھڑی، میں غیر سوال نہیں کیتا، میں مجبور تھی تے سوال کیتے، اے اللہ تو میری دعا کو سنن والا ہے، اللہ وال ہر ایک دی دعا کو سنن والا بھی ہے، قبول کرن والا بھی ہے تے جانن والا بھی ہے، اللہ نے پاسا پلٹ دیتے، اللہ نے ہوں امیر تے رئیس کو فقیر بنایا چاہ، ہوں فقیر کو اللہ رئیس بنایا چاہ، ایک وقت ہو جا گئے، اللہ اکبر، ہوں امیر رئیس نے ہاتھ دے اندر رب نے کٹورا پکڑوا دیتے، ون در در تے وانتے پنڈ، در در تے وانتے سوال کر، در در تے وانتے منگ، اللہ اکبر منگدام دے، اللہ نے ہوں فقیر دے دروازے دے پجا دیتے، ہوں بابے دے دروازے دے پجا دیتے، دروازے دیتے کھڑا دیتے، سوال کرے نہ کھڑے، اللہ اکبر، اللہ دے نا دے روٹی دے دے، بابا نے آکے ون گھر والی کو آکے اللہ اکبر ون ہی کرے بانی کو آن دے روٹی دے، ہی دا سوال پورا کر، اللہ دے نا دے دیونی ہے، اور لوگوں کوئی بھی فقیر دروازے دے آوے کو ٹھکرانی نہ، کوئی بھی فقیر آوے کو چھڑکی نہ، کوئی بھی فقیر آوے کو اچھی آواز نہ کی، اچھی آواز نہ کچھ نہ کی، اگر دیونی تا دے دے، اگر نہیں دے میں تا اچھے طریقے دے ڈالوں کو رخصت کر چھوڑ، اللہ اکبر، گھر والی گئی ہے دروازے دے ہوتے روٹی دے مر گئی ہے یا بیا کوئی دے مر گئی ہے، اللہ اکبر، وہ بابے کو ڈیٹھے سے ہاتھ دے اندر کٹورا پکڑا ہویا ہے، دھرتی جو ہے بے ہوش تھی گئی ہے، گھر والا پیچھو بھجے، گھر والی کو اٹھے آخر لگے کیا گال ہے، کیوں پریشان، کیوں بے ہوش تھی تے ٹھہ گئی، اللہ اکبر، ہوش ہے آخر لگی ہے، آخر لگی جرا بابا سوال کرانا آیا کھڑے، یہ میرا پہلا گھر والا ہے، اتنی بخ پہ گئی ہے، اتنا فقیر بن گیا کہ میں ہی کو بھی چھوڑ دے چلی آئی ہم ہی دے گھر دے اندر کچھ نہ گا، ایک لقمہ کھاون واسطے نہ گا، یا وہ تو شہنشاہی زندگی گزرے دا بیٹھا اور رؤساء عمرہ رؤساء دی لسٹ دے اندر شمار تھی دا،
اج رب نے ہوں وحد دے اندر کٹورا پکڑوا دے دردن دے تے کھڑا دیتے اللہ دے سامان چاہ دے میں اللہ جیرے وقت چاہاں میں اللہ جتنا چاہاں میں اللہ جیدے واسطے چاہاں میں اللہ جے کو جتنا دیواں میں اللہ دیواں دیتے قادراں میں جے کو چاہاں دیواں دیتے قادراں جے کو چاہاں میں کساں دے بھی قادراں میں جے کے واسطے چاہاں اللہ اکبر میں جے دے واسطے چاہاں میں امیر بناواں تے قادراں میں امیر کو فقیر بناواں تے رب قادراں رب دا سامان چاہ دے میں تے کو زندگی دیواں واسطے دیواں تے بھی قادراں زندگی کو کساں تے بھی قادراں میں تے کو سارا کچھ دیواں تے قادراں تے سارا کچھ کساں تے بھی میں رب قادراں رب یہ کو دساواں چاہ دے افلا تتقون فرمایا حضرت ہود علیہ السلام قوم والے کو سمجھانے لیکن قوم والے کیا جواب دیتے ہیں قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين قوم دے عمرہ رؤسا کیا جواب دیتے ہیں سب تو پہلے جواب دیتے ہیں انا لنراک فی سفاہہ اے ہود اسا تے کو کم کلو لوگے میں دیکھ دو اسا تے کو بے وقوف لوگے میں دیکھ دو اللہ اکبر نبی دے بارے دے اندر آدھے کھڑے جے کو رب نے چنے فرمایا ہر عبادت دے نال تقوی دے نال اللہ دا قرب مل سکدے پرہیزگاری دے نال اللہ دا قرب مل سکدے سجدے دے نال اللہ دا قرب مل سکدے اعمال صالحہ دے نال اللہ دا قرب مل سکدے لیکن نبی نہیں بن سکتا نبی او بن دے جے کو رب چن دے فرمایا اللہ دے چنے ہوئے نبی کو آدھے کھڑے انا لنراکا فی صفاغا و انا لنظنک من الکاذبین اللہ دے نبی کو اللہ دے بھیجے ہوئے پیغمبر کو آدھے کھڑے اسا تے کو بے وقوف لوگے وچوں دیکھ دو اسا تے کو جھوٹے لوگوں وچوں گمان کرے دو اللہ اکبر حضرت ہود علیہ السلام نے فرمایا یا قوم لیس بی سفاہہ یا قوم لیس بی سفاہہ یا قوم لیس بی سفاہہ اے میری قوم والو میں بے وقوفے وچوں کہنی بلکہ ولکنی رسول من رب العالمین اللہ دی طرف بھیجا ہویا رسولا رب دا بنائے ہویا رسولا رب دا چنے ہویا رسولا رب دا دیتا ہویا پیغام میں اللہ دا پیغام گھنتے آیا اللہ اکبر جے رب تمام جہان لیندہ ابلغکم رسالات ربی وانا لکم ناصح امین اللہ نے ترے چیزاں فرمایا رب دا رسول بھی ہے تھوڑا خیر خواہ بھی ہے اور امانت دار بھی ہے اب اللہ کے حکم کے اندر خیانت کرن والا نہیں جرا اللہ نے حکم دیتا وہ حکم تساں تک پہنچاون والا ہے جرا اللہ نے احکامات نازل فرمائے وہ احکامات تساں تک پہنچاون والا ہے نبی بھی ہے اور تھوڑا خیر خواہ بھی ہے اور امانت دار بھی ہے ولو اشکال ولو تعجب اللہ فرمائے اب عجبتم ان جاءکم ذکر من ربکم علی رجل منکم لینذرکم واذکروا اذ جعلکم خلفاء من بعد قوم نوح وزادکم فی الخلق بسطا فاذکروا آلاء اللہ لعلکم تفلحون